ایک قبیلے دو وڈے سن مدینہ منورچ، اوس تے خزرج، اے آپس وچ بیٹھ کے نا ایک فخر کردے سن، اے نہیں سن کہتے میری ساڈی کوٹھی وڈی کہ تیری وڈی، میرا چاچا جڑا او اٹلی رہندا، تیرا چاچا ناروے رہندا، ایتھے یہی فخر ہوندا تیرے کول کیڑے ماڈل دی گڈی تے ساڈے کول کیڑے ماڈل دی گڈی۔ انس بن مالک کہندے ہیں جدوں بھی حضور نے مینوں بھیجیا نا بلا کے لیاؤ فلانے نو، اے آپس وچ بیٹھ کے فخر کی کردے سن۔ اوس والے کہندے سن اوئے ساڈے کول او جنا جنوں فرشتیاں غسل دتا، او حضرت حنظلہ، او کہندے سن ساڈے وچ او جنا ہے جدی موت تے اللہ دا عرش بھی ہلیا، او سعد بن معاذ جنہ دی میں گل کر رہا، انہاں کہا ساڈے وچ او جنا ہے جدی حفاظت شاید دی مکھیاں کیتی، عاصم بن ثابت ابن ابی الافلح۔ حضرت عاصم ماریا سی نا سلافہ نامی عورت مشرکہ دے دو پتراں نو، انہیں منت منی سی کہ جیڑا عاصم دی گردن کٹ کے لے آئے گا نا میں انہوں اتنے اٹھ دیواں گی، اتنا سونا دیواں گی، میں او دی کھوپڑی بھی شراب پینی۔ حضرت عاصم جدو شہید ہون لگے نا، انہاں کہا یا اللہ میں تیرے دین واسطے ایڈا وڈا کام کیتا، زنانی نے منت منی میری کھوپڑی شراب پین دی، یا اللہ میری کھوپڑی غیراں دے حوالے نہ ہون دیویں۔ تے جدوں کافر آپ دی گردن کٹن آئے نا تے اللہ نے شاید دی مکھیاں بھیج دیتی ہیں، او مکھیاں انہاں نو بجاندے بجاندے کتھے لے گئیاں، او پھر نیڑے آون پھر مکھیاں شاید دیاں، انہاں کہا ساڈے وچ عاصم بھی ہے جدی حفاظت شاید دی مکھیاں کی۔ انہاں کہا چلو ہن دنے دے مکھیاں راتی گردن کٹ کے لے جاواں گے۔ جدوں رات پئی نا اللہ نے بارش برسا دیتی، اتنی ڈاڈی بارش آئی کہ آپ دا پورا جسم بہا کے بارش لے گئی، آپ دا نا ہی بن گیا بلی الارض کہ عاصم وہ صحابی ہے جدا زمین نے جسم گم کر دیتا۔ اے اسلام دا کمال ہے جے کوئی منت بھی مننے تو اسلام انہوں منت نہیں پوری کرن۔ انہاں کہا ساڈے وچ او جانا ہے جدی ایک دی گواہی دو دے برابر ہے، انہاں کہا او کیڑا ہے، انہاں کہا خزیمہ انصاری۔ اے تے کرتے سن فخر اوس والے، خزرجی اگوں انہاں نوں اٹھ کے کہندے، انہاں کہا ساڈے وچ چار جنے ہون جنہاں حضور دے زمانے وچ قرآن جمع کیتا، تہاڈے کوئی جنا ہو جا ہے؟ انہاں کہا کیڑا ہے؟ انہاں کہا زید بن ثابت و معاذ بن جبل و ابی بن کعب و ابو زید۔ انہاں کہا ساڈے زید بن ثابت بھی ہے، ابی بن کعب بھی ہے، معاذ بن جبل بھی ہے تے ابو زید بھی ہے۔ اے فخر بیٹھ کے کردے سن، قیامت تک ساڑیاں نسلاں کی فخر کرن گیاں کہ ممتاز قادری دے نال کھڑے بھی رہے تے 60 لاکھ بندہ بھی جنازے چایا، پھر ختم نبوت تے حملہ ہویا تے فیض آباد بھی گئے، 8 لاشاں بھی دیتیاں، 12,000 شل بھی کھا دے، پھر داتا صاحب بیٹھ کے ختم نبوت دا علم مزید بلند۔